اللہ اکبر نبی دے غلام سونے نبی فرمایا رات نو سمن تو پہلے 10 مرتبہ درود پاک پڑھو جنت دی قیمت ادا ہو گئی 10 مرتبہ استغفر اللہ پڑھ لو فرمایا 2 لڑن والیاں دے صلح کراون دے برابر اللہ اجر و ثواب عطا فرمائی سی حی علی الفلاح امام الانبیاء اور رحمت والے نبی دے غلام جنن سونے علی نے یہ گل سنیے حضرت علی پاک عرض کر دین یا رسول اللہ سارے کام سمن تو پہلے کیویں ادا ہو سن وہ جڑی سارے ذہن وچ گل آندی پئی ہے اتنا لمبا چوڑا 10 گھنٹے لگ دن ختم قرآن تے حافظ قرآن پڑھن والا ہوے تے جیڑا ہوے ناظر خان جیڑا سپارے نو مکیندے گھنٹے دے وچ ہوے تے اودے واسطے 30 گھنٹے چاہیے تے نبی سونے فرمایا روزانہ دا قرآن دا ختم کرنا ہے اس طرح دے نال حج کر کے سامنے سونے علی المرتضی و شیر خدا حیدر قرار رضی اللہ تعالی عنہ میرے پاک محبوب دی بارگاہ دے اندر عرض کر دن آدن یا رسول اللہ یا حبیب اللہ سونیا توارے حکم دی بجا آوری ہو سی لیکن اے تا حکم ارشاد فرماؤ کرنا کس طرح دینالے ختم قرآن دا بھی کرنا ہے حج بھی ادا کرنی ہے 4000 دینار صدقہ بھی کرنا ہے جنت دی قیمت بھی ادا کرنی ہے سونیا 2 لڑدے ہویا دی صلح بھی کراونی ہے اے دا طریقہ کار تے دساؤ امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ رحمت والے نبی دے میٹھے میٹھے لب کھلے میرے نبی فرمایا جنت دی قیمت کیا ہے فرمایا سمن تو پہلے روزانہ 10 مرتبہ میں محمد دی ذات تے درود پڑھنا تواڈا کم ہے اللہ تاری جنت دی قیمت ادا فرما چھڑے یارو کیڑا سوکھا مالے دیا کیا کرنا ہے 10 مرتبہ نبی تے درود بھیجنے صلی اللہ علیہ وآلہ وسلم کتنی دیر لگی ہے کوئی 2 سیکنڈ لگ گئے صلی اللہ علیہ وآلہ وسلم مل کے پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی سونے فرمایا کوئی 10 مرتبہ تو پڑھتا صحیح نہ جنت دی قیمت ادا ہو یا کو سبحان اللہ اللہ اکبر وینے بے کیڑا بندہ رات نو جنت دی قیمت ادا کر کے سمجھے نبی سونے نے یارو اپنے غلاموں واسطے کیڑیاں آسانیاں فرمائیاں لیکن آپ کرن والے بنو نا آپ عمل کرن والے بنو نبی دے غلام آپ تو رات نو موبائل چلا پاؤنے نیٹ ویکھنا ہوندا ہے اللہ پر مختلف معاملات خبراں سننیاں تے دنیا دے ملک دے حالات ویکھنے تے سارا جیون سویرے سمے کے دنیا نو فتح کرنا ہے ساری تو سوچ ہی ہوندی ہے نا لیکن میرے نبی سونے فرمایا سمن تو پہلے 10 مرتبہ درود پاک پڑھ کے سمو جنت دی قیمت ادا ہو گیا کو سبحان اللہ اللہ اکبر نبی دے غلام امام الانبیاء فخر الانبیاء تاجدار مدینہ رحمت والے نبی علیہ السلام نے فرمایا اے علی جی آقا یا رسول اللہ حکم ہوئے میرے نبی فرمایا 2 لڑن والیاں دی صلح کرا کے ستے کرو 2 لڑن والیاں دے درمیان راضی نامہ کرا کے صلح کرا کے یا رسول اللہ سونیا لجپالا کملی والیا صلح کس طرح دے نال کراونی ہے سونیا کتوں روزانہ لڑن والیاں نو گولوں سونیا کیڑی جگہ تے کیڑے بازار کیڑی گلی دے اندر نبی سونے فرمایا لڑن والیاں نو گولنا نہیں اتھائی بیٹھیاں بستر دے اتے عمل کرنا تواڈا کام اللہ صلح کراون والیاں دے برابر ثواب عطا فرما رہے دی یا رسول اللہ کرنا کیڑا عمل ہے میرے رحمت والے نبی فرمایا سمن تو پہلے 10 مرتبہ استغفر اللہ اے 10 مرتبہ پڑھ چھوڑو اللہ تبارک و تعالی 2 صلح کراون والیاں دے درمیان برابر اللہ ثواب تے اجر عطا فرما چھوڑے سی جنت دی قیمت کیا ہے 10 مرتبہ نبی تے درود تو میں یاد کرا کے بھیجے تھا جنت دی قیمت کیا ہے سمن تو پہلے 10 مرتبہ نبی دی ذات درود پاک بھیجنا صلی اللہ علیہ وآلہ وسلم یہ تے جنت دی قیمت 10 مرتبہ یارو جیندہ روزانہ دا وظیفہ 5000 مرتبہ ہو ہائے جیندہ وظیفہ 5000 مرتبہ میرے رحمت والے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ میری ذات تے کثرت نال درود پڑھ دے قیامت تے میں محمد مصافہ ہائے سونے نبی دا مصافہ جنوں سرکار دے مصافہ نصیب ہو گیا جسم نال جسم لگ گیا جہنم دی اگ حرام جنت دے حلال کو سبحان اللہ
جہنم بھی آگ حرام جنت دو تے حلال تے سانو ٹائم مل سی اسا نبی تے درود بھیجے سو تے سعادت اللہ اکبر اس نیکی تے سعادت مند بن سائیں اللہ اکبر نبی تے غلام سونے نبی فرمایا رات نو سمن تو پہلے 10 مرتبہ درود پاک پڑھو جنت دی قیمت ادا ہو گئی 10 مرتبہ استغفر اللہ پڑھ لو فرمایا 2 لڑن والے دے صلح کراون دے برابر اللہ اجر و ثواب عطا فرمائی سی